رب زدني علما وفهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. وقال الله تعالى في مقام آخر رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب ألا إن حزب الله هم المفلحون. اللہ وحدہ لا شریک ذو الجلال والاکرام دی حمد و ثنا دی بات. بے شمار لا تعداد درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال محبوب رب ذوالجلال شفیع المذنبین رحمت للعالمین سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی لے. حضرات صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، انہاں دی عزت و عظمت مقام و مرتبہ انہاں دی سیرت دے حوالے نال پچھلے کچھ خطبات تو آدھے نال ہم کلام اور آج میں انشاءاللہ الرحمن عشرہ مبشرہ دے وچوں ایک صحابی اس لڑی دا ایک موتی، اس تسبیح دا ایک دانا جدا نام نامی اسم گرامی سیدنا عامر رضی اللہ تعالی عنہ
مشہور اپنی کونیت تو نے انہاں دی کونیت ابو عبیدہ بن جراح نہیں بول دے رضی اللہ تعالی عنہ. جراح انہاں دے دادے دا نام سی. انہاں دا نام انج بند ہے ابو عبیدہ بن عبداللہ بن جراح الفہری القرشی. اے نبی علیہ السلام دے او جان نثار صحابی نے جنہوں میرے پاک پیغمبر علیہ السلام نے دنیا تے چل دے پھر دے جنت دی گرنٹی نصیب فرمائی. اور حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ بڑے خوش نصیب ہو تسی. ایک تے اللہ نے اول وقت تو انو آن دی توفیق بخشی ہے بیٹھے ہو اللہ تو اڈا آنا قبول فرمائے. دوجہ صحابہ نال پیار اور او دا اظہار با آواز بلند کر رہے ہو اللہ اے بھی قبول فرمائے. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے قریش اندر تینہ بندیاں نو میں جاننا ہوا جنہاں نے دور جاہلیت دے اندر بھی اخلاق اعلیٰ حسن بے مثال اور ساری زندگی نہ کدی جھوٹ بولے ہے نہ کسی نو چڑلا ہے کسی دی حتک بھی نہیں کیتی جھوٹ بھی نہیں بولیا حیات اخلاق بھی عمدہ ہے اور حسن بھی بے مثال ہے. انہاں دے اندر سب تو پہلے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پھر حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ اور ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ. میں قربان جاواں ایو بے مثال لوگ نے جنہاں نے اسلام آن دے بعد ایک لمحہ بھی تاخیر نہیں کی تھی. انہاں دے کنہ تک اسلام دا پیغام پہنچے ہے انہاں نے ایک سیکنڈ اتے ہون دیتا نہیں. پاک پیغمبر علیہ السلام کو لائے کلمہ پڑھے آتے مسلمان بن گئے انج کہہ لو. آمینہ دے لال پاک علیہ السلام نے اعلان نبوت فرمایا. ابو بکر صدیق رضی اللہ تعالی میرے آقا پاک نے اجے اعلان بھی نہیں کیتا. آقا علیہ السلام نا الگ الگ رہ رہے ہیں نبوت آئی ہے نا آقا پاک علیہ السلام نے ذکر ہی نہیں کسے نہ کیتا. ابو بکر صدیق میرے پاک پیغمبر علیہ السلام دا دوست ہے میرے آقا علیہ السلام دا ہم راز ہے اکٹھے بہنا اٹھنا کھانا پینا چلنا پھرنا. تے آقا پاک علیہ السلام ابو بکر نو نظر نہیں آ رہا ہے تے ملاقات ہوئی نا تے عرضہ کردے نے اے محمد صلی اللہ علیہ وسلم سونے ہو کدھر نظر ہی نہیں آندے. آقا پاک نے فرمایا اللہ پاک نے منو امت دا نبی بنا دیتا ہے نبوت میرے تے نازل ہو گئی ہے. جبریل آئے نے انہوں نے اعلان نبوت کرن دا آرڈر دیتا ہے اللہ اللہ تے میں نبی بن گیا تے میں ذکر کے دنال کرا. ابو بکر آندے نے سونے ہو جے دنال کر لیا جے پہلو او دی تے سن لو. فرمایا کی آندے ہو کہندے نے اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہدو ان محمدن عبدہ ورسولہ. ابو بکر صدیق نکلے انہاں دا بھی ایک اپنا تاجران دا گروپ پہ یار سجن ساتھی نے ملاقاتہ ہوئی ہیں جنہاں دے اندر حضرت عثمان بن مظعون حضرت جناب ارکم بن ابو ارکم جنہاں دے گھر اندر میرے پاک پیغمبر علیہ السلام شروع سٹارٹ نمازہ پڑھیا کر دے
دار ارکم سنیا ہی ہے نا, دار گھر نوں آندے نے, ارکم نام ہے, ارکم دے گھر وچ اے ارکم بن ابو ارکم تے تیسرا بندہ حضرت جناب عبد الرحمن ابن عوف 3 تے چوتھے حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہم اجمعین. اللہ انہاں ساریاں تے راضی ہے. میں قربان جاواں انہاں نال ملاقاتاں ہوئیاں آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نال بیتے لمحیاں دا ذکر کیتا, پیغام نبوت انہاں اگے رکھیا تے اے ٹولی بن کے میرے آقا کول آ گئے نے. آمینہ دے لال پاک علیہ الصلوۃ والسلام نال آ ملاقاتاں کیتیاں, کہن لگے سونےو جتے ابو بکر تو مرید بنایا جے اسی بھی آ گئے ہیں, سانو کلمہ پڑھا کے اپنا مرید بنا لو. اللہ اللہ. آمینہ دے لال دے پہلے پہل مسلمان ہون والے پہلے پہل مرید نے, اور اے او بنیادہ نے اور اے او نیاں نے جنہ تے اسلام دی امارت کھڑی ہوئی ہے, اور اے او بنیادی لوگ نے جنہاں نے اے اسلام دے اے سربلندی اندر کلیدی کردار ادا کیتا ہے. اللہ اللہ. کون؟ ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ. اللہ ذوالجلال نے اینا پہلے آن والیاں دا تذکرہ قرآن بنا کے میرے پیغمبر دے قلب منور تے نازل کر دیتا ہے. لو میں قرآن پاک سناواں او دے تو پہلوں سونے ہو دعا دی قبولیت دیاں کڑیاں جے تے تسی جڑے پہلے پہل آؤندے ہو نا, میرا نہیں دل کردا کہ کڑی کوئی گھس جائے نکل جائے رہ جائے اور تسی فقیر بن کے رب دے دربار وچ آئے ہو جی میں آئے ہو ایویں چلے جاؤ. نہیں, میں دعا کروانا وا اور میرا دل کردا ہے اللہ ساریاں دیاں جھولیاں اپنی رحمت نال مالا مال فرما دے. مالکا اے منگتے آکے بہ گئے نہیں, اللہ فقیر آکے بہ گئے نہیں. عرشہ والیا میں بڑے بڑے درباراں تے مجاور بیٹھے ویکھے, بڑے بڑے درباراں تے نک رگڑ دے لوگ ویکھے, بڑے بڑے آستانیاں تے گدیاں تے ہارے پاندے روندے تاگے تے تالے مار دے ویکھے, لیراں تے پٹیاں باندے ویکھے, بڑے بڑے آستانیاں تے چڑھاوے چڑھاندے ویکھے. مالکا انہاں دا آستانہ بھی ہے, انہاں دا دربار بھی تیرا گھر ہی ہے. عرشہ والیا یہ تیرے گھر دے ہی درباری نے, یہ تیرے گھر دے ہی مجاور نے. مالکا یہ تیرے گھر دے ہی منگتے نے. عرشہ والیا آ کے بہ گئے نہیں اور اول وقت جا کے بیٹھے نہیں. مالکا تینوں تیری کبریائی دا واسطہ ہی, تینوں تیرے رحمان ہون دا واسطہ ہے, تیری رحیمی دا واسطہ ہے, تیری کریمی دا واسطہ ہے, تیرے جلال دا واسطہ ہی. عرشہ والیا انہاں دا قدم قدم آنا قبول فرما, عرشہ والیا انہاں دا بہنا قبول فرما. اللہ سونے جڑے انہاں جو بیمار نے نا انہاں بیماراں نو شفاواں عطا فرما دے. اللہ تیرے کولو درخواست کیتی سی پچھلے جمعے بھی, ساڈا ویر ہے ساڈا بھائی ہے انجم صاحب, اللہ انہاں دے لختے جگر عبد المتعال نو اللہ تو بہت ساری رحمت کر دیتی ہے, مکمل شفا عطا فرما دے. اللہ گزدے واش ہوندے نے اے دے تو جان چھڑا دے. اللہ تیرے اگے درخواست دے وے ساڈیاں جھولیاں چکیاں خالی نہ موڑی. اللہ مقروضاں دے قرضے دور کر دے. اللہ نے ساڈے دنیا تو چلے گئے نے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا دے. اللہ جڑے کاروباری تنگیاں اندر نے کاروباری آسانیاں نصیب فرما دے. عرشہ والیا بے اولادیاں نو نورینہ اولاد عطا فرما دے. جنہاں نو اولاداں دتیاں نہیں ماپیاں دیاں اکھاں دی ٹھنڈک تے چین بنا دے. عرشہ والیا زندگی شان والی دے دے, موت ایمان والی دے چھڑ ہے. مالکہ تینوں تیرا واسطہ ہی جی میں ایتے پہلے وقت بیٹھے نے ایویں بیت اللہ دی کاندنا پہلے وقت جمعے نصیب فرما, ریاض الجنہ دے نفل نصیب فرما. اللہ پہلیاں لینا ہے حوضے کوثر پلا دئی تے پہلے پورے جنت دا داخلہ عطا فرما. اللہ اللہ. قرآن پڑھا و اصلاح دے ہو, قرآن پڑھا لو قرآن پاک سنیا دے. رب العالمین دا قرآن بڑا ہی پیارا اعلان کر دے. اللہ ذوالجلال دا قرآن اللہ فرمان دے نے اے میرے لاڈ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دے ہو والسابقون الاولون من المہاجرین والانصار
والذین تبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ آؤ سٹارٹ اندر سبقتاں کرنے والے، پہلوں آنے والے، اللہ ذوالجلال دی مرضی ہے، اللہ ذوالجلال نے سبقت کرنے والے آواز دے انعام ہی بڑے رکھے نے، چندے دا اعلان ہو جائے رب پہلوں اٹھ کے دے وہ باقیاں دے دین دا اجر بھی اللہ انہوں نال نال برابر دین دے، نماز دا جناب آرڈر آ جائے رب پہلوں چل کے پہل کرے اللہ ذوالجلال باقیاں دا اجر بھی نال دین دے۔ اللہ اللہ آؤ پاک قرآن والے ہو، حدیث رسول اللہ والے ہو، کسے بھی اسلام دی گل دا جناب کسے بھی اسلام دے اندر عمل دا آرڈر آ جائے جناب پہل کر دے مغلیاں دا بھی اجر اللہ انہوں برابر دین دا ہے۔ اسی طرح غلطی ہو جائے کسے بندے کو لو اور وہ غلطی دا ایجاد کرنے والا ہوئے وہ دے والے وے کے لوکی غلطیاں کر دے میں اللہ ذوالجلال اونا دیاں غلطیاں دا مدعوی اینا تے برابر ایدے تے پاندہ جاندہ ہے۔ پہلے آندہ پہلا جڑا عمل ہوندہ ہے نا اگر انہوں دیکھ کے کوئی چل پہ اجر والے انہوں اجر لبدہ رہندہ ہے، برائی والے آندہ گناہ بندہ رہندہ ہے۔ دعا کر اللہ ہمیشہ چنگا کام پہلوں کرن دی توفیق دے۔ اللہ اللہ رب العالمین دا کو اے سمت دے پہلے سپاہی، پہلے فوجی، اے سمت دے پہلے مومن، اے سمت دے پہلے مسلمان، اے سمت دے پہلے جان نثار، اے سمت دے پہلے نبی پاک دے محبان، اونا دے اندر ایک موتی ابو عبیدہ بن جراح ہے رضی اللہ تعالی عنہ۔ میں قربان جاواں اللہ ذوالجلال دا قرآن کہہ رہا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین تبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ میں قربان جاواں فرمایا پہلے پہلے نبی پاک نہ جڑن والے، پہلے پہلے سونے مصطفیٰ دا کلمہ پڑھنے والے، پہلے پہلے نبی دی فوج دے جناب سپاہی بننے والے، پہلے پہلے میرے آقا دے دست و بازو بننے والے، پہلے پہلے اسلام دے اندر تکلیفاں برداشت کرنے والے، پہلے پہلے محبت مصطفیٰ اندر اپنا آپ کٹوانے والے، پہلے پہلے وہ لوگ نے جنہاں نے اپنا تن من دن لٹایا، جنہ اپنی جاناں لٹائیاں، جنہ اپنے مال لٹا دیتے میرے پاک پیغمبر تو اللہ ذوالجلال دا قرآن کہہ رہا اللہ انہاں تو راضی ہے اور اپنے رب تو راضی نے۔ انہاں نے رب العالمین نے جنتاں تیار کر دی تھی انہیں ہمیشہ انہاں نے جنتاں دے مہمان بن کے رہنا ہے۔ اللہ اللہ آؤ انہاں دے اندر آج میں ابو عبیدہ بن جراح تذکرہ کرنا چاہنا۔ یہ ابو عبیدہ بن جراح میرے پاک پیغمبر کی محبوب شخصیت ہے۔ آؤ میں حدیث رسول اللہ پڑھا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ زاکیہ مزکیہ رضی اللہ تعالی عنہا انہاں دے کول عبداللہ بن شفیق رضی اللہ تعالی عنہ آئے نے آکے پوچھ دینے امی جی ایو اصحاب النبی کان احب الیہ قالت ابو
ابو بکر قلت ثم من قالت ثم عمر قلت ثم من قالت ابو عبیدہ بن جراح قلت ثم من فسکتت. یہ حضرت ایسا دے کول ہوندے نے آگے عرضہ کر دینے امی جی آمینہ دے لال دے سیاپی دے سارے ہی نے آمینہ دے لال دے جان نثار دے سارے ہی نے آقا نل پیار کرنے والے دے سارے ہی نے آقا پاک نل محبتہ کرنے والے دے سارے ہی نے آقا پاک تو جند جان لٹان والے دے سارے ہی صحابہ نے تے آقا نو بھی کوئی شخصیات محبوب سے اللہ امی جی اونا دے بارے تے دسو نا آقا پاک نو کدنال پیار سی. آمینہ دے لال دی زوجہ محترمہ نے فرمایا آندیا نے آقا علیہ السلام نو سب تو پیارا ابو بکر لگدا سی. امی جی سمہ من ایدے تو بعد کون ہے فرمائے دے تو بعد عمر لگدا سی. امی جی ایدے تو بعد کون ہے امی جی فرمان دیا نے ایدے تو بعد ابو عبیدہ بن جراح لگدا سی. امی جی انہا تو بعد کون ہے امی جی ویسے ہی چپ ہو گئی ہیں. امی جی خاموش ہو جاندیاں نے انہا تنہ دا تذکرہ یکے بات دیگر ہے. ماں جی نے فرمایا اے اللہ دے نبی علیہ السلام نو محبوب ہستیاں نے آقا پاک نو چنگے لگ دے نے آقا نو انہا نل پیار بڑھائے. اللہ اللہ ایک دن آقا پاک علیہ السلام بیٹھے پتہ کی فرمان دے نے قان ابی حریرہ رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نعم الرجل ابو بکر نعم الرجل عمر نعم الرجل ابو عبیدہ بن جراح نعم الرجل اسید بن حزیر نعم الرجل ثابت بن قیس بن شمال نعم الرجل معاذ بن جبل نعم الرجل معاذ بن عمر بن الجموع. آمینہ دے لال پاک علیہ السلام بیٹھے ہیں فرمان دینے میری امت دے اندر سب تو چنگا تے بہترین ابو بکر ہے. او دے تو بعد میرا عمر ہے او دے تو بعد ابو عبیدہ بن جراح نے او دے تو بعد اسید ابن حزیر نے او دے تو بعد ثابت ابن قیس بن شماس نے او دے تو بعد معاذ بن جبل نے او دے تو بعد معاذ بن عمر بن جموع نے رضی اللہ تعالی عنہم اجمعین. اللہ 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 ذوالجلال دے پیارے پیغمبر نو چنگے ہی بڑے لگ دے نے آقا پاک نو انہاں نال پیار ہی بڑھائے. ایک دن آمینہ دے لال تشریف فرمان اے سائیاں دا ایک وفد ہوندا ہے. آمینہ دے لال پاک علیہ السلام نو آ کے کہن لگے اللہ دے نبی جی مال دا جھگڑا پہ گیا ساڈا تے سونے ہو اسی ہے تے عیسائیاں پر ساڈا جھگڑا ودا جاندا ہے لڑائی ودی جاندی ہے تے سانو اے یقین ہے اے جھگڑے دا حل کرنا ہے تے تسی کرنا ہے. سونیو اسلام نال سانو پتہ ہے پیار بھی ہے لیکن اسی عیسائیت ہیں تے سانو یقین ہے وے اے دا حل تواڈے کول ہی ہو سکدا ہے. آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا میں تو نال بندہ بھیجنا ہاں بندہ مومن بھی ہے بندہ طاقتور بھی ہے ایماندار بھی ہے تاڑا جھگڑا مکا دے گا پریشان نہیں ہونا پر تسی ٹھہر کے دوبارہ آنا ہے. پچھلے ٹائم چکر لایا جے آمینہ دے لال پاک علیہ السلام زور دا ٹائم ہوندا ہے ایک گلاں سننے والے اے جدوں نبی پاک نہ گلاں ہوئیاں نا نبی دے کئی یار کول بیٹھے نے آندے نے نبی پاک نے صفتاں بیان کیتیاں ہے بھی مومن ہے بھی طاقتور ہے بھی جڑا ہے
امانتدار کاش میں ہوا آقا پاک منو بھیجن کاش میں ہوا حضرت جناب عمر رضی اللہ تعالی عنہ آپ عرضاں کر دینے کہ منو ساری زندگی امارت دا شوق نہیں آیا ساری زندگی سرپنچ بنن دا شوق نہیں آیا ساری زندگی جج بنن دا شوق نہیں آیا ساری زندگی قیادت دا شوق نہیں پر آقا کلو صفتہ سنیاں دل کردہ سی آقا نام میرا لے دین صرف اس لئے کہ انہاں صفتان دا مصداق میں ٹھہرا اللہ اللہ اذان زور ہندی ہے صحابہ نماز پڑھن لی اوندے نے آقا پاک نے سلام پھیرے آنا تے آقا انج کر کے ویغ رہے نے تے جناب عمر آندے نے میں اچھا ہونا ہوا کہ کتے آقا کہا عمر ادھر آیا میں گوڑے چکنا ہوا پر آمینہ دلال ادھر ویندے نے نظرہ پہیاں ابو عبیدہ بن جراح دے فرمایا ابو عبیدہ ادھر آویں نا جی حضور آرڈر کی ہے فرمایا جا انہاں دے نال انہاں دا جھگڑا تو ہی نبیڑنا ہے اور تو نبیڑ لویں گا اللہ دے نبی نے بھیجیا تے جان لگے انہاں نو کہن لگے آقا فرماندے نے اے جیڑا بندہ تو انو دے کے تورن لگاواں اے کوئی عام بندہ نہیں یہ میری امت دا امین شخص ہے کون جناب ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام نے یمن دے اندر نجران دے علاقے دے عیسائیاں دی تعلیم واسطے جو مسلمان ہوئے نے نا انہاں واسطے انہاں نے آکھیا اللہ دے نبی جی کو معلم سانو دے کے بھیجے آجے آقا علیہ السلام نے فرمایا یہ کہہ رہے نے ابعث معنا رجلن یعلمنا سنت والاسلام اے یمن تو کچھ لوگ آئے اسلام قبول کیتا سونیا سی جانے سانو کو بندہ دیو اسلام تے سنت مصطفیٰ سانو سکھا بھی دوے ساڑے تے رنگ چڑھا بھی دوے کادا سنت دا کادا دعا کر اللہ سنتاں نال محبت نصیب فرما یہ بدعات جڑیاں نے نا بدعات بلکہ میں کئی جگہ پڑھے ہے کہ بدعتی بندہ نبوت دا دعوے دار ہوندا ہے کادا کیوں وہ کہندا ہے اے بھی کام نیکی دا حرج کیے کرنے چ تے مصطفیٰ نے او بولو دے صحیح نہیں دفیا اے دا بھی اجر ملدا ہے جے او دا بھی کام اجر والا ہی ہوئے او دے بھی کام دا اجر ملے نبی دے کام دا بھی اجر ملے تے فرق کیدا رہ گیا او بولو تے صحیح نبی پاک نے فرمایا اجر میری گل دا ملدا ہے او دے تے عمل دا ملدا ہے تے کوئی ہور کوئی کام ایجاد کرے تے کل محدثۃ بدعہ وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ فرمایا ہر نواں کام بدعت جے تے بدعت گمراہی دے تے گمراہی بندے نو جہنم وچ لے کے جا ایویں نہ کیا کرو کی حرج حضرت جی ایویں تسی ہر گل تے فتوا ہی مفتی نہیں ہو پاس ہی نہیں فتوا لاندے لیکن یاد رکھیا جے جڑا کام نبی نے نہیں دسیا او تو کلاں دی شکل وچ کرے او تو ساتیاں دی شکل وچ کرے او تو یارویں دی شکل وچ کرے او تو جناب نظر و نیاز دے حوالے نال کرے جڑا کام نبی پاک نے نہیں دسیا او تو اپنی مرضیاں نال کرے عذاب تے لب سکدا ہے ثواب اونچی بولو نہیں لب سکدا اللہ سانو سنت دی اہمیت سمجھن دی توفیق دے اونچی کہہ دیو سونیو بندہ بھیجو تو آڈا طریقہ یہ نہیں کہ مسلمان ہو گیا ان نیکیاں دے کام اسی کر لانگے کی خیال ہے چنگے کام ہی کہا نہیں چنگا کام او چنگا کام میں جدتے مصطفیٰ دی مور لگی سونیا بھیج دیو آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وسلم فأخذ بید ابی عبیدہ فقال ھذا امین ھذہ الامہ. آمینہ دے لال پاک علیہ السلام نے فوری طور دے ابو عبیدہ دا ہاتھ پکڑیا، انہاں دے ہاتھ دے اندر دیتا، فرمائے انہوں لے جاؤ تو انہوں پوری تعلیم دے گا کیونکہ اے اس امت دا امین ہے. کون؟ ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ. میں قربان جاؤں میرے پاک پیغمبر علیہ السلام مار کے بدر واسطے جا رہے ہیں. اللہ اللہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام جا رہے ہیں. حالات کی نے ادھر سواریاں بڑیاں، ادھر سواریاں کوئی نہیں، ادھر اسلحہ بہت ہے، ادھر اسلحہ کوئی نہیں، ادھر جناب سامان بڑے، ادھر سامان کوئی نہیں، ادھر جناب فوجی بڑے نے، ادھر فوج کوئی نہیں. منافقین دیاں جماعتاں آئیاں آ کے کہن لگیاں اور نبی دے او بیلیو کدھر موت نو سر دین ٹر چلے ہو. ادھر سواریاں بڑیاں، ادھر اسلحہ بڑا، ادھر تے فوجاں بڑیاں، ادھر تے جناب ادھر تے سارو سامان بڑا ہے، ادھر تے قوتاں بڑیاں نے. اللہ اللہ تے نبی دے یار کہن لگے کی ہویا جے ادھر اسلحہ بہت زیادہ ہے، ادھر فوجاں بہت زیادہ، ادھر مال بڑا ہے، اگر ادھر مال ہے ساڑھے نظر رب ذوالجلال ہے وہ مال لے کے آ رہے ہیں، اسی آمینہ دا لال لے کے جا رہے ہیں. حسبنا اللہ و نعم الوکیل. جنگ ہتھیاراں نال نہیں لڑی جاندی، اوے جنگ لوگوں فوجاں نال نہیں جے لڑی جاندی، جنگ قوت نال نہیں لڑی جاندی، جنگ مال نال نہیں لڑی جاندی، جنگ رب ذوالجلال دی مدد نال لڑی جاندی. صدقے جاواں ایویں ہی ایڈا اور مرزا جنوں آندے نے ہے جی او دور ہور سی. آج خالد بن ولید پاویں او دی فوج بن جائے سارے خالد بن ولید ہون تے ایک جناب اسرائیلی کلاشن لے کے آ جائے تو کتے مقابلہ کر لین گے؟ لے انہیں سارے ہی پوندے نے ہوندہ تے ادھو دا جوڑ کیے. کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ، مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی. وہ جنگاں ایمان نہ لڑیاں جاندیاں نے. حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ لوگ ویکھن آئے خیبر دا قلعہ کنے اکھاڑیا سی پتہ تے کریے. آ کے ویکھیا پتہ کیتا انہاں کہ جی او خیمہ ہے او دے وچ بندہ بیٹھا جے چوپڑ پٹی جا کے ویکھیا تے سکے ہی روٹی لے گئے نا پانی وچ پیں پہ کھا رہے نے تے سنگل پسلی. انہاں صاحب لایا یار ایڈا پارا کام تے کوئی کشتے کھان والا کر سکتا ہے، انہیں کتھے کیتا ہونا ہے. واپس آیا نے او نہیں جنہیں خیبر دا قلعہ فتح کیتا ہے. انہاں فرمایا او یہ جا کے پتہ تے کرو. جا کے ملے پوچھیا دسیا اے جی تسی او جی میں کیتا الحمدللہ تے اے دسو بھی تہاڈی طاقت جند جان تے ادھر فوجاں تے یہ تے وہ. فرمان لگے جو لڑنے آ اینا جسماں نال نہیں لڑ دے ایمان دی قوت نال لڑ دے. سکی روٹی جیڑا کھاوے گراوے کوٹ خیبر دے کٹے مرحب جے آندے سر کٹے مرحب جے آندے سر کٹے مرحب جے آندے سر شجاعت ہو جئی ہوئے. حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی میدان بدر اندر پہنچے تلوار لے کے لڑائی کر رہے نے جاں فسانی دے نال.
کافران دے ٹیر لاندے آ رہے نے جڑا سامنے آندا ہے ٹکدا نہیں جڑا سامنے آندا کھلو نہیں سکدا اللہ اللہ لڑائی چل دی لیکن کوئی بھی سامنے نہیں ٹک سکدا جڑا آندا ہے 1 منٹ تو پہلے سب تن تو جدا فارغ کری جا رہے نے پر ایک بندہ سامنے آندا ہے یہ سجیوں آندا ہے تے ابو عبیدہ کھبے نو روک کر لیندے نے یہ کھبیوں آندا ہے ابو عبیدہ سجے نو روک کر لیندے نے توجہ یہ جناب سامنے آندا ہے ابو عبیدہ پیچھے ہٹ جاندے نے اللہ اللہ یہ جدروں بھی آندا ہے ابو عبیدہ پاسا دے کے نکل جاندے نے سارے نو ماری جا رہے نے یہ دے ہاتھ نہیں چک دے اینو نہیں مار دے اینو کچھ نہیں آندے اللہ اللہ میں قربان جاواں 4 چفیرے ہو جدو جناب ایک کدی ادھروں کدی ادھروں چھڈی جا رہے نے ایک وقت آیا کہ بالکل ہی اگے آ گیا بالکل ہی اگے آ گیا انج سمجھ لو کہ اے دے تو اگے ہن جان واسطے اینو سٹنا پینا ایم کافرہ دے ابو عبیدہ دے درمیان حائل ہو جاندہ ہے ابو عبیدہ نے آؤ دیکھیا نہ تاؤ دیکھیا یہ دے دماغ اندر تلوار ماری ہے تے کھوپڑی دے 2 ٹکڑے کر دیتے زمین تے آ کے گر جاندہ ہے چشمے فلک نے نظارہ ایسا نہیں ویکھیا ہوئے گا یہ بندہ والا کون ہے جان دے او بندہ کون ہے جڑے بندے نو ابو عبیدہ نے انج کر کے مار کے سٹے آئے اللہ اللہ دین اگے آڑے آ رہے ہیں یہ دے تو بغیر ہن چارہ ہی کوئی نہیں سی اگے جہاد واسطے یہ بندہ کون ہے ابو عبیدہ بن جراح دے سکے ابو عبداللہ نے اللہ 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 پاک نے نا ادھر انہیں سلطان نالو جدا کیتا ہے تے اس واقعے نو قرآن بنا کے میرے پیغمبر دے قلب منور دے نازل کر لو قرآن سننا سپارہ 28 اور سورت کا نام سورہ مجادلہ آخری آیت ہے اللہ فرمان دینے لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوامدون من حد اللہ ورسولہ ولو كانوا آباؤهم او ابناؤهم آباءهم او ابناءهم او اخوانهم او عشيرتهم اولئك كتب في قلوبهم الايمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري تحتها الانهار خالدین فیہا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ فرماندے نے سونیا میں رب اعلان کرنا وا کہ اے ممکن ہی نہیں اے ہو ہی نہیں سکدا اے جناب روئے زمین تے اس چیز دا ہی مکان ہی نہیں بندہ اللہ تے آخرت تے ایمان بھی رکھے اور اللہ تے او دے رسول دے دشمناں نال پیار بھی رکھے اے ہو سکدا جیڑا اللہ تے او دے رسول تے ایمان رکھدا ہے اللہ تے او دے رسول دے دشمن نال او دی محبت ہو سکدی اچھی نہیں بولے ہن تسی ایتھے شکنجے جانا ہے جے غور کریا جے او دا پیار ہو سکدا او دی یاری ہو سکدی اور ایڈا بندہ بدت دا علم بردار ہے مومن دی یاری نہیں ہو سکتی ایڈا بندہ مشرک ہے وہ دیرال مومن دی یاری نہیں ہو سکتی ایڈا بندہ نبی پاک دی سنت دا مذاق اڑاندہ ہے نبی پاک علیہ السلام دی سنت دا استہزاء کرتا ہے وہ اللہ دے رسول دے ایمان رکھن والے دی وہ دیرال یاری نہیں ہو سکتی اگر یاری پھر بھی ہوئے گی پھر اپنے ایمان دی فکر کرے فرمایا سکا پیو ہوئے ولو کانو آباہم او ابناہم او اخوانہم
اباہم او عشیرتہم، سکا پیو ہوئے، اولاد ہوئے، پرا ہون، برادری ہوئے، جڑا اللہ اور رسول نال پیار کردا ہے وہ بدعتی نال محبت کر سکدا ایتھے ہی پوچھنے پھرنے کی کریے جی، تیاں دتیاں نے نک ڈوب کے مر جاؤ، ہن یہی کہہ سکنے ہیں کی کریے جی، رشتہ داریاں نے کرم تو پہلے نہیں سوچیا۔ اللہ ذوالجلال دی قسم، رشتہ جوڑنا ہی، محبت پانی ہے، پیار پانا ہی ایمان والیاں نال پایا کر۔ یہ تھے اسی اپنے کیڑے کڈن نئے، فلانا بڑا چنگا ہے، فلانا بڑا چنگا ہے تے رل جاؤ دے نال، نہیں۔ رب العالمین دا قرآن کی آندہ ہے، اللہ فرماندے نے او جمعہ دا ٹائم ختم ہو گیا ورنہ میں ڈیٹیل نال بیان کر دے، قائد پڑھا تے گل مکا دیا۔ اللہ فرماندے نے قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ ذوالجلال کو دعائے ہے، اللہ ساڑیاں محبتاں اسلام نہ وابستہ کر دے، اللہ ساڑیاں محبتاں نبی پاک نال وابستہ کر دے، اللہ ساڑے رشتے تے ناتے اپنے جوڑ لے، اللہ اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق۔